الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی محمد مصطفیٰ سیدہ رسم دستور کیا پوچھ دی چلڑ لگیاں دلج پالے ہے جگ مشکور کیا پوچھ دی خدا کھیتنی ٹھہندا جدا کھینی دل سہندا بھیرا کھینی ککھ رہندا زبان مجبور کیا پوچھ دی شریعت وچ تا انسانے طریقت وچ عجب شانے فقط حکمیم درمیانی نور کیا پوچھ دی جتھاں ملکان دے پر جلدے اتھاں ہوں پار تھی ولدے کوڑا حل دے پانی چل دے اجاں اسہور کیا پوچھ دی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم پیارے بزرگوں دوستو عزیزو لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ ای پاک محفل ملاد شریف مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو یہ اللہ سیدہ احسان ہے جیرے کریم خدا نے آپ کو تمام حلقے محفل کنو کاٹتے آج اپنے نبی سیدہ ذکر دا نصیب کی دسیا تے آپ سارے دا ملاونا سبب بنانا لے اساد محترم عاشق رسول جناب قبلہ محمود احمد خان صاحب اللہ کریم انہیں دی کوشش کاوش اپنی بارگاہ قبول مقبول فرماوے اور اساد برا محترم جناب قبلہ محمد طارق صحیح انہیں دے محبتنال تو ہاں بزرگ جا زیارتہ نصیب تھیاں پین میرے سونے نبی سیدہ رگے ہوئے اس سونیا محفلہ آقا کریم جا جو کریم جن اندے وچ ملتا کیا ہے فرمائنے جائے والے نماز پڑھو تا جنت مل دیئے روزے رکھو تا جنت مل دیئے حج کرو تا جنت مل دیئے یارو جیڑی نیکی کرو جنت مل دیئے لیکن کئی او سخی ہو در جائیں کرے ونو او کپڑے پویں دے کوئی سخی روٹی کھویں دے کوئی زیادہ وڈا سخی ہوئے تا 2-4 روپے جیب تے سٹیں دے
لیکن صدقے بنیا صد اللہ جلال ایچھا شرح نبی سخی فرمائنے جراہی دے ملاد شریف دے ذکر چوکے پہلے لنگار چمٹھا محمد جنہ بتا کرا حضور سی نے رنگے ہوئے حضور سی فرمیدن کتھا میں دا ذکر ہوئے میرے رب کریم دا ذکر ہوئے اتھا سنن سناوانا لے بعد چمدن کھاون پکاوانا لے بعد چمدن لیکن رب کی رحمت علی فرشتے کافیا پنسلا چاہتے پہلے پڑھے فرمائنے والا جتنی لوگ حضور دے ذکر دی محفل چہاظری دن فرشتے سارے دنا لکھے دن فلانا فلانے دا پتر میٹھے محمد دے ذکر چھڑتا بچھا یارو ایمان اللہ کو ہاں کہیں دا ذکر وزیر کنے تھی بتاؤ خوش تھی دے تیدہ تیدے ابے دا ذکر آج رب قدیر کنے تھی انہیں تو دا خوش تھی سی سرکار فرمیدن جرے ملے محفل ختم تھی دیئے سونن سنا مانا لے کھاون پکا مانا لے اپنے گھر چپاد چمیدن لیکن رب کی رحمت علی فرشتے اللہ کنے پہلے پڑھوے اللہ سیدھا جان رب ہے نا سے سب کچھ جانا نہ لائے دلی میں راز جانا نہ لائے لیکن جان رب بیٹھا فرمیدے یا ملائکتی کیفا رفتم عبادی یا ملائکتی کیفا ترکتم عبادی اے میرے فرشتو اج زمین تے گے ہارے دھرتی دے مہمان من پہ ہارے نسو میرے پتے جا بیٹھے کرے دے ہارے فرشتے عرض کرے در کریمہ اج فلانے علاقے گے آسے محمود خان صاحب دے گھر میں حاضر تھے آسے سیاح جوٹھا سارے لوگ پلنگے تے باہر والے صوفے تے باہر والے ایسی تلے باہر والے آج مٹی تے لہنے بیٹھے آدھیں فضل رب العلا اور کیا چاہیے وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے میرا کریمہ اج کاروبار دی فکر نہ ہے رزق تے مال دی فکر نہ ہے دھرتی تے بہتے محمد محمد کرے دے بیٹھے ہم ذکر نبی دا سنتے جگر ٹھرے دے بیٹھے اللہ سی فرمیندے فرشتو والقضا تھی بنجو او جیڑا میرے بدنی دے ذکر دی محفل تشریف لئی بیٹھے ہمیں جو گناہگارے اللہ دے گناہ مٹائی بیٹھے حضور دے ذکر دے صدقے محفل جامانا لکھ اللہ سی جنتی بڑھائی بیٹھے فرشتے عرض دے اندر مالک الملکات تو مالک کیوں جائیں کو ٹھک گئے تیری مرضی جائیں کو چھوڑے تیری مرضی لیکن جانی جان ربا سارے سنن دنیات نال بنائے کئی آیا حوی رونق دیکھن واسطے کئی آیا حوی محمود صاحب کو چھوڑتے ہیں بھاون واسطے کوئی آیا حوی پیر بھگتا من واسطے اللہ فرمے دے چپ کر ونو فرشتو میں جانی جان ربا بندے دی بدکاری تو دیکھو یا مٹھے محمد یاری کھلے میں کو اپنے یار وال پیارے یار میں صدقے جیڑا مدنی دے ذکر کتھی دا باغ بہارے ہمیں جو جدا گناہگارے حضور دے صدقے آجو جنت دا حقدار یارو ایمان نہ لگا جنت جو مل پڑے حضور دے صدقے ایک کم منافع ہے یا کہنا صحیح اللہ نصیب کرے دے